بہت قیمتی تے بڑی نویں گل اے تہاڈے واسطے، میرے واسطے وی، جیہڑی گل میں تہانوں پاک کلام دے وچوں پڑھ کے تے دسن لگا واں۔ یسوع مسیح دے متعلق یسعیاہ نبی دی پیش گوئی نوں سارے لوک جاندے نیں۔ 750 سال پہلے اوس نے پیغام دتا لوکاں نوں کہ صلح تے سلامتی دا شہزادہ آؤن والا اے۔ سلطنت اوہدے کندھے تے ہوئے گی تے اوہ قوموں دا انصاف کرے گا۔ اس واسطے یسوع چونکہ صلح تے سلامتی دا شہزادہ اے، اوہدے جمن توں 750 سال پہلے یسعیاہ نبی نے پیش گوئی کیتی۔ تے اوہ پیش گوئی ہر لحاظ نال ہر جگہ دے اتے پوری ہوئی۔ تے اک صلح تے سلامتی دا پیغام اوس جگہ تے نازل ہویا، پورا ہویا، جدوں خداوند یسوع مسیح دی پکڑائی ہوئی ہوئی سی۔ خداوند یسوع مسیح نوں کدی ایدھر تے کدی ایدھر لے جایا جاندا سی تے ہیرودیس تے پیلاطس دے وچ اک تنازعہ سی۔ جدوں پیلاطس نے اوہنوں ہیرودیس دے کول گھلیا تے ہیرودیس نے فیر اوہدا فیصلہ نہ کردیاں ہویاں واپس پیلاطس دے کول گھلیا تے اوس وقت اوہناں دی آپس دے وچ صلح ہو گئی۔ اوہ آپس دے وچ بڑے دور سن، بڑے دور سن۔ اس واسطے جدوں یسوع دا فیصلہ کردیاں ہویاں اک دوسرے دے ول بھیجیا تے اوہناں دی آپس دے وچ صلح ہو گئی۔ اس توں معلوم ہوندا اے کہ میرا یسوع تے تہاڈا یسوع صلح تے سلامتی دا شہزادہ اے، جیہدی پیش گوئی یسعیاہ نبی نے 750 سال پہلے کیتی سی۔ پیغام اچھا لگے تے ایہنوں شیئر کرنا تے ایہنوں سبسکرائب وی کرنا تے لائک we کرنا۔ God bless you. زندگی رہی تے اگلی ویڈیو دے وچ فیر ملاں گے۔